چلو۔ میرے تمام سنن والے دوستاں نوں السلام علیکم۔ میں اج تہاڈی خدمت وچ اپنی نویں نظم میرا چھیتی کر دے ویاہ ابا۔ ایہہ نظم میں اپنے پیارے دوست مہر اسامہ رفیق دے ناں کر رہیا واں، جیہڑے کدی کدی بہندے نیں ساڈے کول آ کے، لیکن سانوں پچھے لک چھپ کے بہندے سن۔ اج میں اوہناں دے ناں ایہہ نظم لکھ دتی اے کہ میرا چھیتی کر دے ویاہ ابا۔ تے نظم توں پہلوں ساڈا چینل عمر چٹھہ 0786 نوں سبسکرائب کر دیو، لائک کر دیو، شیئر کر دیو۔ تے آؤ شہباز سلوکی والیے دی نویں نظم میرا چھیتی کر دے ویاہ ابا سنو۔ راتی اٹھ اٹھ گناں تارے، میرے ہانی ویاہے گئے سارے۔ کر دے میری ختم سزا ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا۔ واہ، واہ جی واہ۔ میں وی ابا چڑھ جاں کھارے، سجن بیلی آون سارے۔ واہ۔ میں وی ابا چڑھ جاں کھارے، سجن بیلی آون سارے۔ کر لے بےبے نال صلاح ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا۔ واہ جی واہ، واہ۔ ملکاں وچوں میں ناواں کڈھاں، انج دی آتش بازی چھڈاں۔ ملکاں وچوں ناواں کڈھاں، انج دی آتش بازی چھڈاں۔ ہر بندے دا نکلے تراہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا۔ انج دے وجن ڈھول ڈھمکے، شریک وی رہ جان ہکے بکے۔ انج دے وجن ڈھول ڈھمکے، شریک وی رہ جان ہکے بکے۔ چاچی ہووے سڑ کے ساہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا۔ انج بھرا میرے پیسے سٹن، آپے سٹن تے آپے ہی لٹن۔ انج بھرا میرے پیسے سٹن، آپے سٹن تے آپے ہی لٹن۔ نہ ہووے پیسے دا ضیاع ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا۔ مینوں جانو جانو کہہ بلاوے، ووہٹی راتی پیر دباوے۔ واہ۔ ہے تے گل جھوٹ ہی ہے۔ مینوں جانو جانو کہہ بلاوے، ووہٹی راتی پیر دباوے۔ آوے سکھ دا ساہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا۔ سوہریاں تے میں روزانہ جاواں، اچھا۔ ککڑ کڑاہیاں روزانہ کھاواں۔ جھوٹ مارا۔ سوہریاں تے میں روزانہ جاواں، ککڑ کڑاہیاں روزانہ کھاواں۔ دیواں مچھاں نوں تاہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا۔ واہ جی واہ، واہ جی واہ۔ میں وی اپنے بال کھڈاواں، پاپا پاپا میں وی اکھواواں۔ میں وی اپنے بال کھڈاواں، پاپا پاپا میں وی اکھواواں۔ کر دے پورے چاہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا۔ لولھی لبھ لے، لنگڑی لبھ لے، ذات دی بھاویں چنگڑی لبھ لے۔ اسامہ مہر جی سنو، غور کرو۔ لولھی لبھ لے، لنگڑی لبھ لے، ذات دی بھاویں چنگڑی لبھ لے۔ گل مکدی ہن مکا ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا، میرا چھیتی کر دے ویاہ ابا۔ امید کرنا ایہہ میری نظم تہانوں ضرور پسند آئے گی۔ میری حوصلہ افزائی کریا کرو، کمنٹ وچ نا لکھ دیا کرو کہ بھا جی ٹھیک ہے یا نہیں پسند آئی، تاکہ میں ایدوں مزید اچھا لکھن دی کوشش کراں۔ کوئی غلطی ہو جائے میرے کولوں تے اوہ معاف کر دیا جے۔ باقی اک وار فیر ریکویسٹ ہے، ساڈا چینل عمر چٹھہ 0786 نوں سبسکرائب کرنا نہ بھلیا جے۔ مہربانی، شکریہ، thank you.